آ کے فرماندیاں نے سونیا میرے خامد نے مینوں طلاق دیتی ہے، میں عدت پوری کر لی ہے، تے سونیا فلاں فلاں تواڈے صحابی دا مینوں رشتہ آیا ہے، سونیا مینوں مشورہ دونا میں کدے نال نکاح کراں۔ ٹیسیاں چک دے رہن والے میرے پیغمبر دی سیرت دیکھیے، جنہ دے رشتے آئے نے او بھی پیغمبر دے صحابی نے، لیکن میرے پیغمبر دی امانت داری ویکھیے، اگر تواڈے کولوں کوئی مشورہ دے منگے نا پیغمبر دی سیرت نو سامنے رکھیے۔ میرے آقا فرماندے نے فاطمہ فلاں نال بھی شادی نہیں کرنی، فلاں نال شادی نہیں کرنی، او جڑا فلاں ہے نا او عورتاں نو ماردا بڑا ہے، تے جڑا دوسرا ہے نا او دے کول شے ہی کوئی نہیں، او تے غریب بندہ ہے۔ اے میرے پیغمبر نے مشورہ دیتا ہے، تے آج ساڑھے کولوں کوئی پوچھن آ جائے کہ حضرت میں اس محلے اندر اپنی بیٹی دا رشتہ کر رہے ہیں، اے فلانا بچہ مینوں او دے متعلق دسو نا، تے حالات انج دے نے ہر بندہ ہی ڈردا ہے مشورہ دین تو، جے چنگا دے دیتا پتہ لگ گیا تے انہاں نہیں چھڑنا، جے مندہ دے دیتا تد بھی پریشانی نہ۔ میرے بھائی پریشان نہیں ہونا بلکہ ایمانت داری ایمان دے نال اچھا مشورہ دینا ہے۔ میرے پیغمبر فرماتے نے فاطمہ میں تینوں مشورہ دینا تو انہاں دونوں دے نال نکاح نہ کر، تو اسامہ بن زید نال نکاح کر لے۔ تے حضرت فاطمہ بنت قیس فرماندیاں نے میرا دل نہیں سی مندا، میرا من نہیں سی مندا، پل میں اپنے من دی نہیں منی، آمینہ دے چان دی من لئیے۔ بنا تقریر دعوت خطاب دینا چاہتا حضرت مولانا شیخان توحیدی صاحب نو کہ مائک دے آن اور اپنے خیالات دھار۔ حضرت مولانا شیخان توحیدی صاحب انہوں نے آمد تو پہلے اپنے بداروں دا ثبوت دو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ حضرت مولانا شیخان توحیدی صاحب۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم عليك۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم۔ والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ ناتا نال حضور دے جوڑے اپنا جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں۔ ناتا نال حضور دے جوڑے اپنا جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں۔ تے دل دی کیاری وچ توحید دا لا بوٹا جنوں قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں۔ تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں۔
ਭਾਵੇਂ ਕੁੱਲੀ ਦਾ ਨਾ ਰਵੇ ਕੱਖ ਯਾਰੋ, ਦਰ ਨਬੀ ਕਰੀਮ ਦਾ ਛੱਡਣਾ ਨਹੀਂ। ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، انگنت بے شمار لا تعداد درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و بالا تے۔ عزیز بھائیو، محسن بزرگوں اور دوستو، آج دے عظیم الشان پروگرام جو کہ میرے بہت ہی عزیز بھائی اظہر جٹ صاحب انہاں دی شادی دے موقع تے ترتیب دیتا گیا ہے، دعا فرماؤ میرا اے بھائی جو کہ ایک نئے گھر دی بنیاد رکھن جا رہے ہیں، اللہ رب العالمین میرے اس بھائی نو، اس جوڑے نو اللہ برکتہ نال نوازے، اور شریراں دے شر، حاسدین دے حسد تو اللہ محفوظ فرمائے۔ حضرات ذی وقار، میں قرآن پاک دی جڑی آئے مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی ہے، اے دے اندر اللہ نے 3 کرداراں دا ذکر کیتا ہے، ایک بیوی دا، ایک خامد دا تے ایک بچیاں دا، اور ہر گھر دے اندر انہاں 3 افراد دا بڑا کردار ہویا کردے۔ میاں بیوی دا رشتہ کردار دی بنیاد تے رکھیا جائے، میاں بیوی دا رشتہ اسلام دی بنیاد تے رکھیا جائے، میاں بیوی دا رشتہ اگر ایمان دی بنیاد تے کیتا جائے تو گھر پر سکون ہو جاندے نے، اللہ دیاں رحمتاں دا نزول انہاں گھراں تے ہوندا ہے۔ اج دے ماحول اندر، ساڈے معاشرے اندر والدین پریشان نے بیٹیاں دے رشتیاں دی وجہ نال، بیٹیاں دی رشتیاں دی وجہ نال، اور اے اثاثہ ہوندا ہے والدین واسطے بیٹے اور بیٹیاں۔ ہر والدین دی خواہش ہوندی ہے کہ میرا بیٹا اگر میں بہو لے کر کے آ رہے ہیں تو وہ بھی نیک ہوئے، نیک صورت ہوئے، نیک سیرت ہوئے، اگر داماد آ رہے ہیں تے داماد بھی نیک صورت تے نیک سیرت ہونا چاہیے۔ حضرات، اگر چاہندے ہو تہاڈا بیٹا اپنے گھر دے اندر خوش رہے، اگر چاہندے ہو تہاڈی بیٹی اپنے گھر دے اندر سکون پائے، تو رشتہ داری کردار دی بنیاد تے کیجئے، رشتہ داری اسلام دی بنیاد تے کیجئے، رشتہ داری ایمان دی بنیاد تے کیجئے، کردار دیکھ کے رشتہ کیجئے، دولت ویکھ کے نہیں، کوٹھیاں ویکھ کے نہیں، بنگلے تے کاراں ویکھ کے نہیں، بلکہ کردار دیکھ کے اگر اپنے بیٹے بیٹی دا رشتہ کرو گے، اللہ گھراں دے اندر برکتہ نصیب فرمائے گا۔ حضرات، اج دے پروگرام شادی دے موقع تے رکھیا گیا ہے، بڑی خوشی دا موقع ہے، اور میں مبارکباد پیش کردہ بھائی اظہر صاحب، انہاں دے والد محترم اور انہاں دے اعزاء و اقارب، اس مسجد دی جماعت کہ اس شادی دے موقع تے جتے لوگ اللہ دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنتاں دی نافرمانی، حضور دے فرامین دی نافرمانی کردیاں ہویاں، رسم و رواج اور ہندوانہ رسم و رواج اودے تے عمل کردے نے، لیکن میرے انہاں ویراں نے دین دی مجلس سجائیے، اور اس نبی پاک دی حدیث دے مصداق نے، میرے آقا علیہ السلام نے فرمایا، جیڑا بندہ نیکی خوشی دے موقع تے اللہ دا شکریہ ادا کردے، فرمایا فَهُوَ خَيْرُ اللَّهُ، اللہ او دے اندر برکتاں پا چھڑ دے، اور جیڑا بندہ غمی دے موقع تے صبر کردے،
فَهُوَ خَيْرُ اللَّهِ اللہ انہوں بھی او دے واسطے بہتر بنا دیندہ ہے۔ آج دی اس مجلس نو اللہ ضرور بابرکت بنائے گا کہ ایک قرآن و حدیث دی مجلس سجائی گئی ہے۔ حضرات آئیے میں اسے حوالے نال چند گزارشات تواڈے گوش گزار کرنیاں نے، دعا فرماؤ اللہ منو حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے، اور جو سنیا سنایا جائے اللہ سانو سب نو اس تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ کہہ دیو آمین۔ چلو سپیکر نہیں چلدا تے تسی تھوڑا جہا تعاون فرماؤ تے آپا انشاءاللہ ادھے گفتگو کر کے چند منٹ گفتگو ہوئے گی، اور اس تو بعد انشاءاللہ مولانا عثمان شاکر صاحب انہاں دا خطاب شروع ہو جائے گا۔ اسٹیج دی زینت میرے بڑے ہی پیارے بھائی مولانا یوسف طاہر صاحب، بھائی قمر بھٹی صاحب تشریف فرما سن، اور میاں عطر محمود صاحب، میاں اظہر محمود صاحب، بھائی عابد الہی صاحب، انہاں دے رفقاء دوست احباب، اللہ سب دیاں محنتاں محبتاں شفقتاں اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ حضرات آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمائیے۔ اللہ رب العالمین نے 30ویں پارے اندر سورہ نبا دے اندر اپنیاں چند نعمتاں دا ذکر کیتا ہے، اور نعمتاں کی نے او دے وچوں ایک نعمت میرے موضوع نال ریلیٹڈ ہے، انشاءاللہ میں او بیان کرنا چاہنا۔ اللہ رب العالمین سانو عمل دی توفیق نصیب فرمائے۔ اللہ دا قرآن اعلان کردہ ہے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، انج نہیں نبی پاک دا نام ہے درود پڑھنا ہے، ذرا گج کے سج کے محبت تے پیار دے نال۔ ویکھو نا کتنا بڑا پنڈ ہے، کتنا بڑا گاؤں ہے، لیکن اللہ نے انہاں چند افراد نو چنے ہیں کہ تسی اللہ دے گھر دے اندر موجود ہو، سردی دیاں راتاں نے نرم تے گرم بسترے چھاڑ کے آئے بیٹھے ہو، تے جے آئی گئے ہو نا تے پھر محبت تے پیار نال ذرا جا کے حضور تے ذرا درود پاک دی چھل آئے، میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد۔ ہجے بھی نہیں بولے، او پچھلے افراد میرے ویر پتہ نہیں زیادہ ہی تھکے ہوئے نے، حالانکہ تھکنا تے سانو چاہیے ہے کہ ایسی رات بھی پروگرام صبح جمعہ بھی پڑھایا ہے، تے پھر آ کے تواڈے دیدار کیتا ہے تواڈے نورانی چہریاں دا، ادوں دی زیارت واسطے بیٹھے ہوئے ہیں تے تسی تھکے نہ میرے بھائی ذرا پیار تے محبت نال جناب محمد۔ ہجے بھی مزہ نہیں آیا، جے تسی تھکے ہو تے اسی تواڈے نالوں بہتے تھکے ہوئے ہیں، تے انشاءاللہ جے انجی ماحول رہا تے آپا بس 2-4 گلاں کر کے تے اپنی گل نو اختتام وال لے جانا ہے، لیکن حشاش بشاش رہو تاکہ جڑی چند منٹ دی گفتگو ہوئے کم از کم او کوئی ساڑھے واسطے نجات دا سبب بن جائے، نجات دا ذریعہ بن جائے۔ جناب محمد، ایجے بھی نہیں آواز آئی، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میرا نام سن کے درود نہیں نہ پڑھ دا او دے نالو بڑا کنجوس تے بخیل کوئی نہیں، تے میری زبان تے بار بار تسی میرے وال توجہ رکھو، اسپیکر اپنا سیٹ کر دے رہن، میرے پیغمبر نے فرمایا جیڑا بندہ میرا نام سن کے درود نہیں نہ پڑھ دا او دے نالو بڑا بخیل تے کنجوس کوئی نہیں، تے میری زبان تے بار بار اللہ دے نبی دا نام آنا ہے۔ لو جی اے ماشاءاللہ سون والے بھائی نے سپیکر چلایا تے بجلی بھی آ گئی ہے تے آئی سپیکر سیٹ کر دیں یار میں 2 واری کہتا ہے ساتھی ذرا اگے آ جاؤ، جڑے درمیان چ بیٹھے نے نا بھائی تسی اگے آ جاؤ، مینوں تواڈے نال بڑا پیار ہے، جڑے پیچھے آ جاؤ یار اگے آؤ، ذرا بات شروع کریے تے ختم کریے۔ چوری تنویر گجر صاحب تسی بھی تشریف اگے لے آؤ، ساتھی اگے آ جاؤ یار، کوئی گل نہیں، کیوں ڈر دے ہو؟ اور مولویاں کولوں ڈری دا نہیں، مولویاں کول بیٹھی دا محبت تے پیار دیاں گلاں سنی دیاں، تسی پریشان ہو جاندے ہو جلدی ذرا اگے تشریف لے آ کے بیٹھو تاکہ اللہ اس محبت نو قبول فرمائے۔ تے ویسے بھی نا میں تے پرانا تانوں جاننا، کئی بار تواڈی اس مسجد اندر آنا ہویا، کیوں بزرگو تسی تے محبت کرنے والے یار ہو، پیار کرن والے ہو، تے ذرا گج وج کے
محبت نال حضور تے درود پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم میں تو انہوں جگاواں سورت جہانو سونی سیرت قرآن لوگوں آواز سیٹ کرو ذرا بیس بند کر کے نا تے ایک کو تھوڑی چھڑ کے ذرا آواز چھڑو کھولو ذرا سورت جہانو سونی سیرت قرآن لوگوں فلکوں فرشتے آئے بن کے دربان لوگوں آمینہ دا بیٹا علی موڈے تے کملی کالی ختم نبوت والی ختم نبوت والی رب تو ہے شان پالی جس تے درود پڑھدا جس تے درود پڑھدا آپ رحمان لوگو سورت جہانو سونی سیرت قرآن لوگو آمینہ رات معراج والی رات معراج والی سلمان جے تختاں والے صف وچ کھڑائے اللہ صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے کلے نو مسلح دے کے ماشاءاللہ ماشاءاللہ برادر اکبر بلبل قرآن واد خوش الہان شیر پاکستان میرے ویر میرے بھائی حضرت مولانا عثمان شاکر صاحب اہلم و سہلم مرحبا حضرت تسی آئے ہوتے انہی بجلی آئی ہے تے میں انشاءاللہ تو اڈے تے انہا ساتھیاں دے درمیان زیادہ حائل نہیں رہا پہلے ہی بڑے تھکے ہوئے نے تے آپ جلدی جلدی بات ختم کریے انشاءاللہ سورت جہانو سونی سیرت قرآن لوگوں رات معراج والی سلمان جے تختاں والے صف وچ کھڑائے اللہ یوسف جے بختاں والے کلے نو مسلح دے کے کلے نو مسلح دے کے کیتا امام لوگو بولو میں تو انہوں بلانا ہے تو انشاءاللہ حضرت نو دعوت دے دینی ہے آئیے توجہ کیجئے میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے محبوب دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا بڑیاں ساریاں نعمتاں دا اللہ نے ذکر کیتا ہے فرمایا اما یتساءلون عن النبأ العظیم الذی ہم فیہ مختلفون کلا سیعلمون ثم کلا سیعلمون علم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا وبنینا فوقکم سبعا شدادا اللہ نے اپنی نعمتاں دا ذکر کر دیا ہے کتے رات نو اللہ نے تیرے واسطے نعمت بنایا ہے کتے نیند نو اللہ نے تیرے واسطے نعمت بنایا ہے سورج تے چاند نو اللہ نے تیرے واسطے نعمت بنایا ہے تے انہاں نعمتاں اندر اللہ فرماندے نے وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا اے میاں بیوی دے جوڑے جوڑے میں بنائے تے اے بھی میری بہت بڑی نعمت ہے بولو میاں بیوی دا جوڑا اللہ دی بولو تسی کتے زحمت نہیں سمجھ دے اے نعمت اللہ دی بہت بڑی نعمت اللہ نے اپنا انعام گنوایا ہے وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا اور نال فرمایا ہے
جیڑا بندہ اللہ دی نعمت تے اللہ دا شکریہ ادا کردا ہے فرمایا لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید، اگر میریاں نعمتاں تے میرا شکریہ ادا کرو گے میں انہاں دے اندر مزید اضافہ کراں گا، ولئن کفرتم اگر کفر کرو گے ان عذابی لشدید تے میرا عذاب بھی بڑا شدید ہوئے گا۔ حضرات توجہ کرنا، فرمایا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا، میاں بیوی دا جوڑا جوڑا اللہ دی نعمت تے قرآن پاک دا دوسرا مقام اللہ فرماندے نے وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ أَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا۔ اگر انہاں دیاں پچھلی آیات نو ویکھیا جائے نا اللہ اپنے مومن بندیاں دا بیان کر رہے نے، اللہ اپنے بندیاں دا دس رہے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ فرمایا میرے بندے مومن بندے انہاں دیاں نشانیاں آنے تے اگے جا کے اے او لوگ نے اللہ فرماندے نے وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا، تے اے میرے کولوں جدوں بھی ہاتھ اٹھاندے نے تے میرے کولوں مانگدے نے ربنا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا، اللہ سونیاں جیڑیاں تو سانو بیویاں عطا کرے انہاں بیویاں جو جیڑی سانو اولاد عطا کرے قُرَّةَ أَعْيُنٍ، اللہ انہاں نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا دینا وَجَعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا۔ اے جے او لوگ اے جے او جوڑے حضرات جدوں بھی نکاح کرنا ہے جدوں بھی شادی کرنی ہے جدوں بھی بیٹے بیٹی دا رشتہ کرنا ہے کردار دی بنیاد تے کرنا ہے اسلام دی بنیاد تے کرنا ہے تے سب نالوں پہلے انہاں شادیاں تے موقعاں تے اللہ دے نبی دی اطاعت کرنی ہے تے جیڑا بندہ اللہ دے نبی دی اطاعت کر دے اللہ برکتاں نصیب کر دیندا ہے، اللہ اس جوڑے نو خیر عطا کر دیندا ہے۔ ادھر توجہ کرنا ہے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحابیہ نام حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالیٰ عنہ طلاق ہو گئی ہے عدت پوری ہون تو بعد میرے پیغمبر دی صحابیہ نو مختلف جگہ تو رشتے آئے نے تے حضرت فاطمہ بنت قیس چل دیاں میرے پیغمبر دے کول آئیاں کہ میں اللہ دے نبی دے نال مشورہ کرنا ہے، آ کے فرما دیاں نے سونیاں میرے خامد نے مینوں طلاق دیتی ہے میں عدت پوری کر لئی ہے تے سونیاں فلاں فلاں تواڈے صحابی دا مینوں رشتہ آیا ہے سونیاں مینوں مشورہ دونا میں کدے نال نکاح کراں ٹیسیاں چک دے رہن والے میرے پیغمبر دی سیرت دیکھیے جنہ دے رشتے آئے نے او بھی پیغمبر دے صحابی نے لیکن میرے پیغمبر دی امانت داری ویکھیے اگر تواڈے کولوں کوئی مشورہ دے منگے نا پیغمبر دی سیرت نو سامنے رکھیے میرے آقا فرماندے نے فاطمہ فلاں نال بھی شادی نہیں کرنی فلاں نال شادی نہیں کرنی او جڑا فلاں ہے نا او عورتاں نو ماردا بڑا ہے تے جڑا دوسرا ہے نا او دے کول شے ہی کوئی نہیں او تے غریب بندہ ہے اے میرے پیغمبر نے مشورہ دیتا ہے تے آج ساڑھے کولوں کوئی پوچھن آ جائے کہ حضرت میں اس محلے اندر اپنی بیٹی دا رشتہ کر رہے ہیں اے فلانا بچہ میں نے دے متعلق دسو نا تے حالات انج دے نے ہر بندہ ہی ڈردا ہے مشورہ دین تو جے چنگا دے دیتا پتہ لگ گیا تے انہاں نہیں چھڑنا جے مندہ دے دیتا تد بھی پریشانی نہ میرے بھائی پریشان نہیں ہونا بلکہ ایمانت داری ایمان دے نال اچھا مشورہ دینا ہے میرے پیغمبر فرما دینے فاطمہ میں تینوں مشورہ دینا تو انہاں دونہ دے نال نکاح نہ کر تو اسامہ بن زید نال نکاح کر لے تے حضرت فاطمہ بنت قیس فرما دیا نے میرا دل نہیں سی ماندا میرا من نہیں سی ماندا پل میں اپنے من دی نہیں منی آمینہ دے چان دی من لئیے
میں اپنے من دی نہیں منی، میں پیغمبر دی اطاعت اندر اسامہ بن زید نال نکاح کر لے آئے تے پھر رب نے مینو اتنیاں برکتاں دیتیاں کہ مدینے دیاں عورتاں میرے تے رشک کریا کر دیاں سن۔ حضرات بنیاد رکھیے، سب نالوں پہلے انہاں خوشیاں دے موقعاں تے اللہ دے نبی دی اطاعت کیجئے، اللہ برکت عطا کرے گا۔ میرے پیغمبر دے ایک صحابی نے نام جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ، غریب جیا صحابی ہے، کھپڑے پھٹے پرانے پائے، جتی ٹوٹی ہوئی ہے، میرے پیغمبر دے سامنے بیٹھے، میرے آقا فرماندے نے جلیبیب تو شادی کیوں نہیں کروا لیندہ؟ سونے مینوں کے نے رشتہ دینا ہے۔ اللہ دے نبی جی مینوں کے نے رشتہ دینا ہے، میں غریب ہاں، کپڑے پھٹے ہوئے، رنگ دا کالا ہے، جتی ٹوٹی ہوئی ہے، سونے مینوں کے نے رشتہ دینا ہے۔ میرے آقا پھر فرماندے نے جلیبیب تو شادی کیوں نہیں کروا لیندہ؟ پھر وہی جواب ہے، تیسری مرتبہ پوچھے آپ تے میرے آقا فرماندے نے جلیبیب انج کرنا، او فلاں میرا انصاری سے آپی ہے، او دے کار چلا جا کے میرا سلام عرض کری تے میرا پیغام دینا کہ اللہ دے نبی نے منو بھیجے آئے، انج کرنا تو اپنی بیٹی دا رشتہ میرے نال کر دے، اے میرا پیغام لے کے جا۔ حضرت جلیبیب چل دے وہ انصاری صحابی دے کار چلے گئے۔ صحابی باغاں دا مالک ہے، جناب کھجوران دے باغات نے، دروازہ کھٹکھٹایا، صحابی رسول باہر آئے، اللہ دے نبی دا سلام عرض کیتا تے نال پیغام عرض کیتا کہ منو اللہ دے نبی نے بھیجے آئے، انج کرنا اپنی بیٹی دا رشتہ میرے نال کر دے۔ پتہ جنا باپ ہی ہوندہ ہے، باپ اپنی بیٹی دا رشتہ کرے یا بیٹے دا رشتہ کرے، ہمیشہ مستقبل دا سوچ دے کہ میرا بیٹا خوش رہے گا، میری بیٹی آشائش دے اندر رہ گی، تے اے وی باپ ہے نا دروازے دے اندر کھڑا سوچ رہے ہے۔ ایک پاسے غریب جیا صحابی ہے، پیری جتی بھی ٹوٹی پائی ہوئی ہے، لیکن ادھروں اللہ دے نبی دا پیغام آیا ہے، کہنے لگا یار تو ایتھے کھڑا ہو، میں ذرا جا کے اپنی بیوی نال مشورہ کر لواں۔ تے اے دونوں جی ہن مشورہ کر رہے تے بابا جی نے بڑی پیاری ترجمانی کیتی ہے، پتہ کی آندا اپنی بیوی نو جا کے آندا ہے، سونے نے بھیجیا بندہ ایک کالے جے رنگ دا، اور سونے نے بھیجیا بندہ ایک کالے جے رنگ دا، ساڈے تے کولوں رشتہ بیٹی دا منگ دا، پر ہے رنگ دا کالا پلے آٹا نہیں ڈنگ دا، تو دیوی سلام میرے تائیں تے آخ دی عورت سانو عذر نہ کائیا، جے پیجیا انو پاک رسول الہیہ، بس رنگ دا کالا اتنی گل سنائیا، اور عذر سانو نہیں۔ تے اند دروازے دی اوٹ بنے، انہاں دی بیٹی کان لاگ اپنے مال دین دیاں گلاں سن رہی ہے، تے بیٹی بھی اللہ دے نبی دی صحابی آئے، یار آؤ نا اے میرا پیغام نوٹ کر کے لے کے جاؤ، میریاں بہناں نو جا کے اے پیغام سناؤ نا کہ کردار بنانے تے انج دیاں صحابیات دا بنائیے، میرے پیغمبر نو مننا تے انج منیے۔ اے بیٹی دروازے دی اوٹ چو نکل کے تے والدین دے سامنے آ گئی، آن کے کہن لگی اماں کہ انج دیاں گلاں کر دی پئی ہے، اماں میں تے بڑی خوش نصیب ہاں، امی کسے دا رشتہ لے کے آئے، او دا چاچا لے کے آئے، کسے دا رشتہ لے کے آئے، او دا ماما لے کے آئے، کسے دا رشتہ لے کے آئے، پنڈ دا خطیب لے کے آئے، امام
پیغام لے کر کے آئے امی میں انی خوش نصیب ہاں کہ میرا رشتہ تے اللہ دے نبی نے بھیجے آئے تے بڑے پیاری گل کر دیا نے آخ دی بیٹی اماں بس کر جان دے اے گورے تے کالے نہیں ہو کم ایمان دے اسیاں حکم دے بدے نبی سلطان دے ایتھے گنجائش انکار دی نہیں رشتہ طے ہو گیا نکاح دا موقع آیا میرے پیغمبر نو دسیا گیا اللہ دے نبی جی اس نکاح دے اندر بیٹی دا بڑا کردار ہے تے میرے پیغمبر نے نکاح دے موقع تے اس جوڑے واسطے برکت دی دعا کیتی ہے تے پھر اللہ نے اتنا مال دیتا ہے اتنی عزت اس جوڑے نو دیتی ہے کہ مدینے دے اندر اگر کسے کرو کوئی چیز نہیں سی لب دی تے اس جوڑے دے کرو لب جایا کر دی سی اطاعت کردار دی بنیاد تے رشتہ ہوئے اللہ ایسے طرح برکتاں دیندہ ہے اللہ ایسے طرح عزتاں دیندہ ہے ایسے طرح گھر واسدے نے حضرات جس جناب رشتے دی بنیاد کردار اور اسلام تے ہوئے پھر اللہ کی میں برکتاں دیندہ ہے توجہ میرے وار میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے نے کہ حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ انہ دا خامد فوت ہو گیا ہے تے حضرت ابو طلحہ انصاری مدینے دے امیر ترین صحابی نے بڑے باغ نے بڑا مالے حضرت ابو طلحہ انصاری کول انہوں نے ام سلیم نو رشتہ بھیجے ہے کہ ام سلیم میں تیرے نال نکاح کرنا چاہنا ہے تے ام سلیم فرمان دیا نے ابو طلحہ تیرے کول ایمان دی دولت نہیں میں تیرے نال نکاح نہیں کر سکتی ابو طلحہ فرمان دے نے ام سلیم میں مدینے دا امیر ترین بندہ ہوا ہے میرے کھجوران دے باغات نے ام سلیم فرمان دیا نے جدے کول ایمان دی دولت نہیں میں سمجھ دیا او دے کول کچھ بھی کچھ نہیں میں تیرے نال نہیں نکاح کر سکتی ابو طلحہ انصاری مسلمان ہو گئے پیغام پہ دیا ام سلیم میں ایمان لے آیا ہوں میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہوں تے ہون میرے نال نکاح کر لے تے ام سلیم فرما دیا نے ابو طلحہ جے تو ایمان لے آیا ہے جے تو مسلمان ہو گیا ہے میں تیرے نال نکاح کر دیا تے حق مہر تیرا کلمہ پڑھنا ہی رکھ لے ہے اسلام دی پہلی عورت ہے جیدہ حق مہر کلمہ رکھیا گیا ہے اسلام دی بنیاد تے نکاح ہوئے ہے دین دی بنیاد تے نکاح ہوئے ہے دولت نہیں ویکھی کوٹھیاں بنگلے نہیں ویکھے کردار ویکھے ہے اخلاق ویکھے ہے اسلام ویکھے ہے ایمان ویکھے ہے تے پھر اللہ نے برکتاں کیویں عطا کیتیاں نے حضرت ابو طلحہ انصاری ایک سفر تے چلے گئے تے پچھے نا بیٹا چھوٹا بیمار ہے واپس آئے بیٹا فوت ہو گیا تے ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ خامد کار آیا ہے پریشان نہیں کیتا بیٹے نو غسل دے کے نا تے اندر لٹا چھڑے ہے ابو طلحہ انصاری آئے فرمایا ام سلیم سنا ساڑے پتر دا کیا آلے فرمایا ابو طلحہ اگے نالو زیادہ آرام اندر ہے کھانا پیش کیتا کھانا کھلایا رات نو ازدواجی تعلقات بھی قائم کیتے تے رات نو فرما دیا نے ابو طلحہ میں نے ایک گال دسو اگر کوئی بندہ کسے کول کوئی امانت رکھے تے وہ واپس کرنی چاہیے دی کہ نہیں کرنی چاہیے فرمایا کرنی چاہیے دیئے فرمایا ابو طلحہ ساڑا پتر رب دی امانت سی تے رب نے واپس لے لئیے باپ ہے نا پریشان ہوئے صبح فجر دی نماز دا ویلا ہویا حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر گئے میرے پیغمبر نو سارا واقعہ سنایا تے میرے آقا علیہ السلام نے
حضرت ابو طلحہ انصاری نو برکت دی دعا دیتی ہے اللہ اس رات اندر تیری رات اندر برکت دے چھڑے. حضرت انس فرماندے نے اللہ نے پھر ابو طلحہ انصاری نو 8 بیٹے عطا کیتے تے 8 دے 8 ہی حافظ قرآن بن گئے. اے تے حضرت انس فرماندے نے بعد دے اندر پتہ نہیں انہاں دی نسل اندر کنے قرآن دے کاری بنے ہوں. اے ساریاں برکتاں کیوں ملیاں کہ نکاح دی بنیاد اسلام رکھیا گیا, نکاح دی بنیاد کلمہ, نکاح دی بنیاد کردار, نکاح دی بنیاد اخلاق رکھیا گیا, اسلام رکھیا گیا. حضرات آئیے آج بھی چاہتے ہو کہ ساڑی بیٹی اپنے گھر اندر خوش رہے, چاہتے ہو کہ ساڑا بیٹا اپنے گھر اندر خوش رہے, تے رشتے کرن لگیاں دین ویکھیا کرو, اسلام ویکھیا کرو, کردار ویکھیا کرو. آخری حدیث بیان کراں, میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نکاح دا موقع آیا. حضرت علی نا رشتہ ہویا تے میرے پیغمبر نے فرمایا سی فاطمہ میں تیرا نکاح علی نال علی دیاں دولتاں ویکھ کے نہیں کر رہا, میں تیرا رشتہ علی دے نال علی دیاں دولتاں نہیں ویکھ کے کر رہا بلکہ علی دا ایمان ویکھ کے کر رہا ہاں. تے پیغمبر نے حضرت علی نال حضرت فاطمہ دا نکاح کیتا کردار دی بنیاد تے, ایمان دی بنیاد تے, اسلام دی بنیاد تے پھر اللہ نے پتر حسن و حسین عطا کیتے. اللہ نے بیٹے حسن و حسین عطا کیتے. حضرات آئیے اللہ نے پھر اس گھرانے نو جنتی گھرانہ بنایا. سیدہ فاطمہ جنتیاں عورتاں دی سردار حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی زبان نبوت جو جنت دی بشارت پان والے حضرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہ مجمعین جنت دے نوجوانہ دے سردار. حضرات آئیے آج بھی سکون چاندے ہو, آج بھی کران دے اندر اے محبت پیار دی فضا دیکھنا چاندے ہو تو اپنے بیٹے اور بیٹیاں دے رشتے کردار اخلاق اسلام اور ایمان دی بنیاد تے کیجئے. میں دعا گو ہاں ساڑھے بھائی اظہر جٹ صاحب اللہ انہ دے اصل نسل اندر برکتاں فرمائے, نیا گھر وسان واسطے جا رہے, اللہ انہ نو شریران دے شر حاسدین دے حسد تو محفوظ فرمائے, برکتاں نال نوازے. اللہ کو دعا ہے جتنے ساتھی تسی تشریف لے کے آئے بھائی عطر محمود صاحب, قمر بھٹی صاحب, بھائی یوسف طاہر صاحب, علماء کرام تشریف لے کر کے آئے. وقت بھی بڑا ہو چکے ہے, تسی اتنی دیر تو بیٹھے ہو, اللہ تہاڈا آنا بھی اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین. جزاکم اللہ خیر. یہ تھے شیخین توحیدی صاحب. انتظار کی گھڑیاں ختم ہونے کو ہیں, یہ ہمارا آخری خطاب ہے. اس سے پہلے صرف میں انتظامیہ کا شکریہ ادا کرنا چاہتا ہوں. سب سے پہلے میں اس مسجد کی کمیٹی کا مشکور ہوں کہ جنہوں نے ایک اچھا بزم سجانے کے لیے ہماری حوصلہ افزائی کی. میرا خیال ہے کہ جب بھی ہم نے اس مسجد کی کمیٹی سے رابطہ کیا ہے بڑا پوزیٹیو رسپانس ہے اور ہمیشہ ان لوگوں نے ہماری حوصلہ افزائی کی ہے. اور میں کہتا ہوں یہ بڑا پوزیٹیو پیغام ہے کہ شادی کا موقع ہے. اگر آج ہم جلسہ نہ کرتے اسی چوک کے اندر ہم نے مہندی کر دی تھی اور یہ پکا تھا کہ یہ مہندی ہوتی ہے یہ جلسہ ہوتا ہے. ہمارا 60% لوگوں کا یہی پلان تھا کہ ہم مہندی کریں گے اور مہندی میں ڈانس بھی ہونا تھا, سارا کچھ ہونا تھا. اور دوسرا یہ تھا اظہر جٹ صاحب کی خواہش تھی کہ ہم نے جلسہ کرتا ہے. اور میں مشکور ہوں انتظامیہ کا کہ انہوں نے ہمارا ساتھ دیا. اور مجھے افسوس آج ہوا کہ شام سے جو ہے نا تھانے میں کالج آ رہی ہے 15 پہ جلسہ ہونے لگا جی, جلسہ ہونے لگا جی. پولیس
पुलिस वाले आए यहाँ पे, क्या हुआ भाई, क्या जलसा होने लगा है? हमने बोला भी हमारी मेहंदी शादी है, हमने मेहंदी करनी थी और मेहंदी चौक में ही करनी थी, उस पर हमने पक्की बात है डांस में होना था, किसी को कोई इतराज नहीं होना था। वो एक नंबर मुझे दे गया है, अगर कोई भाई लेना चाहिए मेरे से ले सकते कि भाई ये नंबर है, इससे 3 कॉलें गई है कि जलसा होने लगा। लगे बंदों अगर अच्छी एक्टिविटी कर रहे हैं उसको अप्रिशिएट करो। और मैं मस्जिद की इंतजामिया से इल्तमास करूंगा, आपके मोहल्ले में कोई शादी हो, आप लोग इनके पास चल के जाएं कि आपके बच्चे की शादी है, कोई एक आलिम को बुलाएं, इस मस्जिद के अंदर जलसा रखें, ये रवायत डालें। और पक्की बात है अगर जलसा नहीं रखेंगे तो पक्की बात है यहाँ पे तो मेहंदी होगी और मेहंदी बहुत सारी खुद की होगी और उस पर किसी को इतराज होता भी नहीं है। लेकिन मैं शुक्रिया अदा करता हूँ अदर जज साहब का जिनकी बड़ी अच्छी तजवीज़ है और शाकिर साहब का जो हमारी आवाज़ पे लब्बे करके हैं, और मैं अपने सारे दोस्तों का जो अभी तक बैठे हुए हैं। अभी मैं बिला तखीर दावत खिताब देता हूँ नौजवानों के दिलों की धड़कन महबूब आवाम हजरत मौलाना मोहम्मद उस्मान शाकिर साहब, उनके आने से पहले पुरजोर अंदाज में नारों का जवाब दीजिए। नारे तकबीर। मजा नहीं आया, थोड़ा बेदार होने का सबूत दें। आपको पता है शाकिर साहब की तबीयत का, आप बेदार होगा शाकिर साहब की तकरीब पे नहीं मजा आएगा सुनेगा। नारे तकबीर।